السلام علیکم ناظرین، میں سجاد جانی تے تسی اپنے فیورٹ پسندیدہ شو سجاد جانی دے وچ شامل ہو۔ ناظرین، میرے نال فرید صابری اور میرے کھبے ہتھ مٹھا پوریا صاحب موجود نیں۔ ناظرین، جس طرح کہ تسی جاندے ہو کہ فرید اک بہت ہی منجھیا ہویا کلاکار، بہت ہی اچھا آرٹسٹ ہے، جیہدے بارے چ تسی وی اکثر کمنٹ کردے ہو تے مینوں وی بہت پسند ہے، کیونکہ فرید دی شاعری سبحان اللہ، اور گل ایس قدر بریک کردا ہے، سبحان اللہ۔ فرید، بہت خوب، جیتے رہو بھائی۔ مجھے ناز ہے فرید تم پر، اور آنے والے وقت میں یہ فرید بہت بڑا اچھا اور بہت عمدہ آرٹسٹ بنے گا۔ اور ساتھ میں یہ بھی اپنا، چلو، ساتھ دیتا رہتا ہے، چلتا رہے گا، انشاءاللہ سیکھ جائے گا آہستہ آہستہ فرید سے۔ تو ناظرین، میں بتانا یہ چاہتا ہوں کہ فرید نے بہت سٹرگل کی، آج سپر سٹار بن گیا ماشاءاللہ۔ اور پہلے سوری سجاد صاحب۔ کوئی بات نہیں فرید، ایسے نیکسٹ ٹائم نہیں کرنا پلیز، ہاں۔ اچھا، میں بہانہ لبھدا ہوناں ایتھے پانی پاؤن دا، کیونکہ خان صاحب لوک نا، گرمی بڑی ہے۔ تیری گل کرن ڈئے۔ تے میں بہانہ لبھدا نا، تسی ایہہ بدتمیزی نہیں سمجھنی۔ تو جی بتائیے فرید، آپ کیا محسوس کرتے ہیں اپنے بارے میں، اتنا فن آپ نے جب حاصل کیا تو؟ لو جی استاد جی، گل ایہہ ہے۔ جیو جیو۔ میرے نال دا چول آدمی دنیا چ کوئی نہیں ہیگا۔ نہیں، نہیں، نہیں۔ میں ایسا اک لعنتی آدمی ہاں۔ نہیں، نہیں، فرید صاحب، دیکھیں، آپ اچھے انسان ہیں، مجھے پتا ہے، ان کو نہیں، نہیں، میں بہت چول بندہ ہاں جی۔ ایہہ شاعری شوری میں ساری استاد ہوراں کول پچھدا۔ میں بہت چول آدمی ہاں۔ نہیں، نہیں، آپ دیکھیں، یہ تو آپ کی اعلیٰ ظرفی، آپ اپنے آپ کو نیچا کر رہے ہیں، لوگوں کو بڑا نہیں، میں ہے ہی نیچا۔ میں نیچ، نیچ ہاں۔ فرید بھائی، تسی بہت اچھے آرٹسٹ ہو، بہت اچھے کلاکار ہو۔ جانی صاحب، میں بہت چول آدمی، تسی مینوں نہیں جاندے، میں چوری چوری وی کر لینا۔ میں ایہہ گل کر رہیا واں، میں ایہہ گل کر رہیا واں، تسی ایہہ نا گلاں وچوں تسی اپنے آپ دا من مار کے تسی اگلے نوں وڈا کردے، مینوں تے شروع توں عادت ہے تہاڈی ماشاءاللہ۔ لیکن ایہہ دسو کہ تسی اس طرح فن دا آغاز کتھوں کیتا ماشاءاللہ؟ سر، میں چھوٹے ہوندے آرٹسٹ ہاں بڑا اچھا۔ سب توں پہلے میں ویڈیو گیماں چوں ہینڈل چوری کیتا سی تے اس مالک نے جا کے میرے ابو نوں کہیا کہ تہاڈا منڈا قابل آدمی جے۔ میری گل سنو، تسی اوہناں دے والد تک ویڈیو گیماں چوں میں ہینڈل چوری کر کے نا تے میں جا کے اپنی چھت تے سیٹ کر رہیا ساں تے ویڈیو گیماں والا مگر ہی آ گیا۔ مانا سی اوہدا ناں ویڈیو گیماں چ۔ اک واری مانا مل لوے نا، میں اوہنوں دساں۔ اوہنے مینوں پھڑ لیا، اوتھوں فیر مینوں چوری دی عادت پے گئی۔ نہیں، تسی ہن تک اوئے، ایہہ مٹھے چول آ۔ دیکھیا؟ مٹھے چولاں دا رائتہ پائی جانا۔ پینڈو آدمی آ، اوہنوں کی پتا وچارے نوں۔ اوئے۔ لونے چول آ، جا کم کر جا کے۔ اوئے، تیرا ویسے طبیعت لونی جیہی آ، ایہنوں کڈھ باہر۔ اچھا، میں تہاڈے نال گل کر رہیا سی جی، چھڈو پراں، بچے نیں، ایہناں نوں تے ہلے تیکر کم یار، چھڈ اس گل نوں، مینوں ایہہ دسو، ایہہ قلم جیہڑی ہوندی ناظرین، قلم، ایہہ قلم دے اوپر ایتھے ٹک وی اک لگا ہوندا۔ ایہہ ٹک کیوں نہیں لوایا؟ مطلب کتھوں توں ایہہ کراؤنا، کتھوں کٹنگ؟ بھائی نا، اک نا صدر ہیگا وا۔ کی گل آ یار، تہانوں کی تکلیف کی آ؟ ایداں ہی پل پُل گیا وا۔ کداں پل پُل گیا ایڈا؟ توں کیتا مینوں، ہنا؟ یار، اک منٹ مٹھیا، تمیز نال رہیا کر، اس ٹائم پروگرام چ بیٹھے آں۔ توں اگوں انج برکی چکن ڈیا وا۔ یار، توں پہلے تیرے روزے شروع ہوئے آ، اس قسم دی تیری گھر فاقہ کشی ہے۔ توں صرف آلو کھانے آ۔ میں پیٹ بڑا وڈا ہونا نہیں استاد جی، میں اوہ کھانا بروسٹ۔ تیرا پیٹ قبر دی مٹی نال بھرنا وا یا کوئی مٹھے چول تے رائتہ پے گیا۔ وچوں پیٹھے نکلدے آ۔ یار، میں ڈائٹ تے ہاں۔ ہاں جی؟ ڈائٹ۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، تہاڈا استاد جی پیٹ کنا اندر چلا گیا۔ ہے نا؟ پیٹ دے اندر کنا کجھ چلا گیا بیٹے۔ تہانوں دیکھ کے ایداں لگدا اسی ڈائٹ تے۔ ہائے، ہائے، ہائے۔ استاد جی، ماشاءاللہ، ایہہ سارا کجھ ڈائٹ چ ہی شامل آ۔ ڈائٹ تے نا میں نہیں کھا رہیا کہ توں دس کتھوں کرایا؟ ایہہ میں استاد جی، اک صدر ہیگا وا تے اوہ نائی وی آ۔ تے اوہنے میری نا کٹنگ کیتی تے نال اوہنوں اسی صدر صدر کہنے آں۔ صدر نوں؟ آہو۔ اوہدا ناں صدر آ؟ صدر وا تے نائیاں دا کم کردا استاد جی۔ یار جے سچی مچی صدر نائیاں دا کم کردا ہوندا کوئی۔ بڑے مزے ہونے سی استاد جی، بڑے۔ جداں ساڈے صدر صاحب دنداں دا کم کردے۔ ممنون۔ نہیں، نہیں، ممنون نہیں۔ ایہہ جیہڑے عارف بخشی صاحب۔ کون نیں؟ عارف بخشی؟ عارف علوی صاحب۔ عارف علوی۔ دنداں داڑاں دا کم کردے سی۔ اوہ جینوئن دنداں دے ڈاکٹر نیں۔ ہاں جی۔ ہاں، اوہ پاکستان دی گل وی ایداں ہی کردے نیں کہ ایہہ جیہڑا پشاور والی سائیڈ تے کیڑا لگ رہیا نا، ایہہ میں ٹھیک کر دیاں گا بڑی جلدی۔ اوہ دنداں دا کم نیں، توں اپنے ہر فیصلے چ دنداں لئی کوئی نہ کوئی چیز پائی ہوندی ہوندی۔ اوہ وی صدر نیں تے اوہناں نے نا اسمبلی چ بیڑ ٹنگے۔ دنداں دا کم کردے سی نا۔ استاد جی، جے نائی ہووے تے صدر ہووے تے نائی وی ہووے تے کی آئٹماں کرے۔ بس فیر۔ مزے آئے۔ ہائے ہائے۔ نائی ہو، پہلے نائی، بعد صدر بن جائے۔ آہ۔ اوہنے دھمکی وی ایداں لایا کرنی، جیہنے پاکستان نال میلیاں اکھاں نال ویکھیا، میں اوہدیاں قلماں چھوٹیاں کر دیاں گا۔ تے چائنا دے صدر نے آ کے کہیا کہ نہیں یار، مرضی اے، پچھلی واری ٹک لا تا۔ چائنا دا صدر آیا تے صدر تے نال نائی وی اے۔ تے اوہ آ کے کہہ رہیا، کی کرنا گوادر دا ہن؟ تے اوہنوں کہہ رہیا، گوادر نوں چھڈو تے کٹنگ کتھوں کرائی اے؟ آہ قلم ای وڈی چھوٹی اے تہاڈی۔ ہاں، ترکی دا صدر آیا تے اوہنے کہیا، پاور پلانٹ لائیے۔ کہندا، پاور پلانٹ رہن دے، تیرے وال جھڑ جا، کیوں ہویا؟ نہیں، ملائیشیا صدر فون کر کے کہہ رہیا، یار، میں سویرے آؤنا۔ کہندا، خیر نال آؤنا، نک چوں وال پھڑنے۔ اچھا، صدر تے نال نائی سی تے صدر بن گیا۔ تے اسمبلی چ سارے خطاب کر رہے تے کلا ای ایں کر کے نا قینچی لے کے نک۔ چھوٹا شیشہ لے کے۔ اوہ اسمبلی، اوہ سپیکر صاحب کہندے، صدر صاحب، معافی دے دیو، ایہہ کی کر رہے؟ کہندا، جی، میں کہیا جنی تک میری واری آؤنی اے، میں کافی ٹھیک ٹھوک کر لینا اپنے آپ۔ اچھا، اوہناں نے کہیا پارلیمنٹ ہاؤس نا سپیکر خطاب کرن لگا تے وزیر نوں کہندے، صحافی تے پا یار۔ یار، صحافی کدوں پاؤنی؟ ہاں، اوہناں نے کہیا، جی تہاڈے ہن دورے شروع، تسیں دورے کرن جانے، تے عوام نوں کہہ رہیا وا، میں ہن سدے دین نکلن لگا دورے، آہو۔ نائی ہور وی بڑے کم کردے نا۔ ہاں جی۔ ترکی دا صدر آیا تے اوہنوں کہندا، اوہ دے چڑی۔ اوہنے کہیا، امریکہ دے دورے تے چلا تے نال بید والا ٹرنک رکھیا۔ لو جی ناظرین، اسیں فیر اوتھے بیٹھے، کتھے بیٹھے آپاں؟ ٹرک اڈا۔ ٹرک اڈا ہوٹل اے جی۔ احسن بھائی کول۔ احسن بھائی کول۔ نہیں، سجاد۔ لیکن ویسے نا، لاک ڈاؤن they وچ سارا کجھ بند آ، تے تسیں ایہہ تے چاہ وا۔ ایہدے چ وی لا لو پورا۔ تسیں ایہہ نا، نمبر میں تھلے دے دینا۔ میں فری۔ لاہور دے وچ ای، کیونکہ فیصل آباد تسیں منگا نہیں سکدے، ٹھنڈا ہو جانا، دیر لگنی جاندیاں۔ لاہور چ تسیں کدی وی کوئی چیز، اک میں تہانوں گل دساں، جینوئن۔ کرو، کرو، گل کرو۔ Very good. توں وی ڈائٹ تے ایں؟ جینوئن گل کرن لگے۔ میں تہانوں جینوئن گل دسدا، میری گارنٹی تے تسیں کال کرنی اے، لاہور شہری جیہڑے لاہوریے، تسیں کال کرنی اے، تسیں کال کر کے کہنا جی جیہڑے جانی بھائی قیمہ کھاندے نا چھوٹا چانپاں والا، کسے نوں گل کر وی لین دئی دی ہوندی۔ چھوٹا چانپاں والا قیمہ۔ چانپاں والا چھوٹا قیمہ۔ جیہڑا جانی بھائی گاجر دے نال کیچپ کون کھاندا وا؟ مجبوری آ، تسیں اوہ نہیں کھان دین ڈئے، اسیں تاں کھائیے نا، لوکاں نوں دسنا نہیں میں کھان ڈیا۔ چھوٹے قیمے دی گل تسیں کنٹینیو پلیز۔ تسیں کہنا، ناظرین، جینوئن۔ ایس ہتھ نال گل نہ سنیو۔ تسیں کہنا جی، جیہڑا جانی بھائی قیمہ کھاندے نیں نا آ کے، سپیشل جیہڑی بنوا کے ڈش۔ اچھا، اوہ قیمہ بھیجنی اے۔ اینا اینا استاد جی پاؤندے نیں۔ نہیں، نہیں، اوہ تسیں بھیجنی اے سر۔ تسیں اوہ قیمہ کھانا وا۔ اگر تہانوں پسند نہ آوے، تسیں ایسے ویڈیو دے کمنٹس دے وچ کہنا وا کہ جی اسیں اوہ قیمہ کھادا، سانوں پسند نہیں آیا۔ احسن بھائی خصماں نوں کھان، جو مرضی کرن، میں جو تہاڈے سب توں پہلے پیسے واپس، اس توں بعد تہاڈے سامنے ویڈیو بنا کے کہواں گا کہ اج توں بعد اس ہوٹل توں قیمہ نہیں کھانا۔ استاد جی، ہڈی تاں تہاڈے کس کم دی؟ تے ہڈی ایداں نہیں تے ہڈی کھانی۔ نہیں، نہیں، اوہدے تے ہے وی ہڈی نال ای تعلق اے نا۔ ایہنے کھا لینی تے کن وی کھڑے آ۔ خوشی نال بھلا کداں کھاندا وا۔ آ دیکھیں۔ Tom and Jerry. میں ہڈی سٹی تے انج ہویا۔ آہو، نائی سی تے صدر بن گیا۔ نائی سی تے صدر بن گیا۔ اسمبلی چ آن والے ہر بندے نوں کہن ڈئے، پہلاں نونہہ چیک کرا، نونہہ تے نہیں بدھے تیرے۔ نہیں تے وزیر وی انج آؤن ڈئے اسمبلی چ۔ توں انج نہ آ یار، تیرا۔ وزیر انج آ رہیا۔ آہو۔ اوئے ہوئے۔ توبہ۔ یار مٹھے، تینوں کی تکلیف آ؟ استاد جی، میں نہیں قسم، اسیں نہیں کہنا لوکاں نوں بئی ٹرک اڈے تے آؤ۔ ناظرین، تسیں ٹرک اڈے دا نا قیمہ، باقی جو مرضی کھاؤ، سارا کجھ صحیح آ۔ جداں the item ایہہ بناؤندے نیں نا جی، اگوں نہیں کھان دیندے۔ اچھا، تسیں صدر آ تے اوہدے تے گل کرو استاد جی، گل ٹورو تسیں، تسیں ڈائٹ کرن ڈئے او۔ ارے مک تاں لین دے آ، نیمبو پولا ایدھر ای کھادا جاندا؟ ہیں؟ نیمبو پولا ایدھر میرے کول کھادا نہیں جاندا۔ سر جی، اوتھے رکھ لو، کتے ہور دا وی آسرا لگ۔ نائی سی تے صدر بن گیا تے اسمبلی والے ڈیسک دے نال ایڈی سوہنی نا اوہ کلف دی شیشی بھر کے رکھی۔ جیہڑا آؤندا کہندا، تیرے وال چٹے، گل سن۔ دے والاں تے لائی جا رہیا۔ نہیں۔ نائی سی تے صدر بن گیا تے اسمبلی ہال چ نا رسی بنھ کے تے تولیے ٹنگے سارے۔ نائی سی تے صدر بن گیا۔ اک وزیر نے تقریر مکائی تے بچے نوں کہن ڈیا تے برش مار دے یار بڑا جیہا پاؤڈر لا کے۔ آہو۔ گل پتہ کی استاد جی، ویسے ٹرک اڈے اسیں وی آئے آں، اسیں وی بڑی بڑی اعلیٰ آئٹم دنیا دی کھادی، لیکن بھا جی جداں ایتھے منع کردے نا کھان توں، کتے نہیں ویکھیا۔ ماشاءاللہ۔ ماننا ٹرک اڈے آ کے ایداں لگدا سب توں ماڑا بندہ میں ہاں۔ نائی سی تے صدر بن گیا، ڈب نال فوارہ لایا۔ کہندا میں ہوائی فائرنگ کر کے آیا تے فوارہ اتے نوں چھت تے جا کے ریڈی۔ استاد جی، میں کہیا نائی سی تے صدر بن گئے تے آؤندے آ ایہہ نہیں کہہ رہے کہ ایہنوں پینٹ کرو، کہندے ایہنوں کلف کرو سارے۔ کندھاں نوں۔ کندھاں نوں۔ نائی سی تے صدر بن گیا۔ اک وزیر دا قد چھوٹا سی، اوہ تقریر لگا اوہنوں کہندا، "یار پھٹی لے لا، تھلے پھٹی رکھ لے۔" تسیں کھا لو یار، آ لو، تسیں رج جاؤ۔ اچھا، ساڈا ویسے آہی کھا لو، تہاڈا ڈھڈ بھر جے۔ ہاں جی، غصے نال۔ کھاؤ۔ تے تسیں سانوں کھان تسیں کھا لو۔ اسیں رج جائیے، ہے نا؟ تسیں لازمی آرڈر دینا، میں نمبر تھلے دے داں گا۔ اچھا استاد جی، اسیں ٹرک اڈے آ کے ایڈا اچھا کھانا کھا لینے۔ مٹھے دے گھر دے نا، ایہہ اپنے ابے نوں کہندا، "ابا میں یو کے چلاں۔" کہندا، "آ بل دا تے دے کے جائیں جتھے جانا۔" اوہنوں پتہ ہی نہیں۔ اچھا، اوہنوں تے ابے نوں پتہ ہی نہیں بئی سوئٹزرلینڈ کی آ۔ کہندا، "ابو جی، میں ذرا سوئٹزرلینڈ چلاں۔" کہندا، "چدر لے جا، ٹھنڈ آ باہر۔" نہیں، ایہنوں ایہہ نہیں پتہ بئی یار کھان والیاں پنیاں کیہڑیاں ہوندیاں۔ ابے دیاں پنیاں نوں دندیاں وڈھدا رہیا۔ آہو۔ لو ناظرین، ساڈا مجرم آ گیا۔ استاد جی۔ نائی سی تے صدر بن گیا تے اللہ حافظ۔